أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله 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 نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وآله وسلم قرة عين بك يا رسول الله صلى الله عليه وآله وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله لبيك غزوة هند لبيك لبيك يا غوث اعظم لبيك یا شیخ عبدالقادر جیلانی شاہن للہ مدد کن فی سبیل اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب دے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنو سچ تے عمل کرنا اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے عاشقاں دی صحبت رہن انہاں دی خدمت کرنا انہاں نال پیار کرنا انہاں کو روحانی تعلیم و تربیت حاصل کرنا انہاں کو نورانی توحیدی انعکاسی فیض حاصل کرن دی توفیق عطا فرمائے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام قرآن و سنت فقہ تصوف دنیا دے ہر انسان تک پہنچاؤں سچا حسینی بن کے انہاں دی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائے ساڑے دلان دی نیک جائز شری مراداں پوریاں فرمائیں مرد دم کلمہ طیب نصیب فرمائیں قبر حشر دی ذلت و رسوائی تو بچائیں خاتمہ بالایمان فرمائیں قر عرض اسلام غلبہ عطا فرمائیں کافراں منافقاں دجالیاں افلاطونیاں اسلام دشمن قوتاں گمراہ 72 جہنمی فرقیاں 2 نمبر غیر شرع افلاطونی دجالی بابیاں دے غریض منصوبے ناکام فرمائیں میرا امتیاز رکھو نسل مذہبوں ملے دکھی انسانیت دا بے غرض پلا کرنے والے نواز آسانیاں پیدا کرنے والا بندہ بنائے کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضوری خدا جل شانہ ساڑی روح نو دائمی حاضری نصیب فرمائے اسم اعظم اللہ جل شانہ اور اسم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذریعے دے ذکر و تصور دے ذریعے ذات مولا قلباً ڈبا رہنے والا بندہ بنائے غرق فی توحید فنا فی توحید نماز عشق دوام قلبی ذکر و حضور حق الیقین فنا فی اللہ بقا باللہ فنا فی الذکر سلطان الاذکار سیر اللہ سیر فی اللہ سیر من اللہ حقیقت صلوات عشق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے قرب و ولایت فقر محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم اور عشق مولا دا کمال عطا فرمائے قابل احساد طرح موضوع سامین آئی دے درس تصوف دا موضوع درود پاک دیاں برکتاں فضیلتاں
قرآن حکیم دی سورہ احزاب دی 56ویں پاک جڑی میں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا، یہ آیا پاک سریعن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت پاک ہے۔ اس آیا پاک چ اللہ سونے نے ارشاد فرمایا جی کوئی شک نہیں، اللہ جل شانہ اور دے فرشتے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود بھیجدے رہندے ہیں۔ اے ایمان والے تسی بھی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تے خوب درود و سلام بھیجدے رہیا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ اس آیت کریمہ دے اندر یصلون دا سیگا جڑا ہمیشگی دے تلاوت کردا، صلو صلوات، صلوات دا معنی ہے دعا کرنا۔ جدے دی نسبت اللہ سونے طرف ہوئی گی اس تو مراد انوار رحمت برسونا، تے جدے دی نسبت فرشتیاں مسلمانہ طرف ہوئی گی اس تو مراد ہے دعائی رحمت کرنا۔ اللہ سونے دی بارگاہ جو دعا کرنا کہ اللہ سونے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہمیشہ بلا تعطل انوار رحمت برسوندا رہے۔ اس آیت کریمہ دے وچ شروع چ اللہ سونے انہاں کہہ کے اپنے عمل دے بارے دسیا، اپنے فرشتیاں دے عمل دے بارے دسیا، اور پھر درود پاک دیاں برکتاں فضیلتاں اور فائدے طرف اشارہ فرمایا۔ سونے رب نے انہاں کہہ کے دسیا کہ انسانوں غیر متزلزل حق الیقین حاصل کرو، ہر شک تو پاک قلبی یہ یقین حاصل کر لو، اس گل نو من لو، یہ سچ ہے کہ میں اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہمیشہ انوار رحمت برسوندا رہنا بلا تعطل، اور سلسلہ ہمیشہ جاری رہنا۔ تے میرے فرشتے بھی میرے حبیب صلی اللہ علیہ وسلم تے درود بھیجدے رہندے ہیں، یعنی میری بارگاہ چ دعائے رحمت کردے رہندے ہیں کہ اللہ سونے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم تے ہمیشہ امان انوار رحمت برسوندا رہے۔ تو پھر سونے رب نے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے عاشقاں نوں بلایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والےو، ایمان والے کیڑے نے؟ سونے رب نے قرآن کریم تے سورہ بقرہ دی 165ویں آیت پاک دسیا کہ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اور جڑے رب سونے نا جنون عشق کردے ٹوٹ گئے بڑی والہانگی و رفتگی نا، اشد مبالغے دا سیگا، یعنی سونے رب نے ایسا جنونی اور شدت نہ عشق کر دیا کہ جنہوں دنیا دا کوئی پیمانہ ماپ نہیں سکتا۔ اس لئی کہ عشق اللہ سونے دی صفت ہے، اور عشقی انوار دا ایک چھٹا جیتے بھی پہ جائے تو پھر وہ بھی عشق دی حد کوئی نہیں۔ یہ عاشق دا ایک کمال جڑا ہے نور عشق دی وجہ نال ہے کہ وہ عشق دی حد کوئی نہیں۔ اللہ رسول ہر بندے نہ بہت محبت کرتے ہیں، اور بڑی محبت بھری نگاہ نہ دیکھ رہے انہوں کہ واپس پلٹے آن، شغل خلق چوں نکل کے شغل مولا ہی لگ جانا، اور اپنی حقیقت تک رسائی حاصل کرنا، یعنی اللہ دی بارگاہ تک جا کے دی مولا دی نعمت حاصل کرنا دی زندگی دا مقصد ہے۔ خود قرآن کریم سورہ عنکبوت دی 5ویں آیت پاک سونے رب نے فرمایا من کان یرجو لقاء اللہ فإن آجل اللہ لاق، کہ جڑے اللہ سونے دے دیدار دی تمنا آرزو رکھ دے، خواہش رکھ دے، انہوں اللہ سونے دا دیدار ضرور ہوئے گا۔ سورہ نازعات دی 44ویں آیت پاک سونے رب نے فرمایا الی ربک منتہاہا، ہے انسان تیری منزل تیرا رب ہے۔ اور یہ سیدھا رستہ جڑا اللہ دی بارگاہ تک جاندا۔ قرآن کریم سورہ نحل دی 9ویں آیت سونے رب نے فرمایا وعلی اللہ قصد السبیل،
اور سیدھا رستہ اللہ تک جا پہنچتا ہے۔ یہ سیدھا رستہ جہدے بارے اللہ رسول نے سان حکم فرمایا کہ ہر نماز دی ہر رکعت جو دعا کریا کرو اہدنا الصراط المستقیم۔ کہ اللہ سونا سانو سارے نو ماضی حال و مستقبل دے تمام انساناں نو سدھ رستے تے چلائی، یعنی منزل تے پہنچا، یعنی اپنے دیدار دی نعمت عطا فرما۔ تو سونے رب نے اس واسطے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے سچے اور مخلص عاشقانوں بلایا۔ اے وہ عاشق نے جنہاں روز الست دل دی گہرائیاں چو بلا کیا سی، جدو کہ دوجیاں روحاں نے جو دنیا دی رنگ رنگ نعمتاں دکھائیاں وہ تو دوڑ گئے سی، لیکن کچھ لوگ اولیاء کرام دیاں، انبیاء علیہ السلام دیاں جڑیاں عاشق روحاں سی اللہ سونے دیاں، انہاں دنیا دی نعمت طرف توجہ ہی نہیں کیتی، وہ قلباً ذات مولا ہی ڈوبے رہے۔ فنا فی توحید رہے، غرق فی توحید رہے۔ تے رب سونے نے پوچھا کہ اے اللہ دے بندے تسی کیوں نہیں گئے دنیا دی نعمتاں دے پیچھے؟ تے انہاں روحاں نے بے زبان ہو کے گل کی کہ اللہ سونے ہستا تیرے دیدار دے بھوکے ہیں، تیرے دید دے طالب ہیں۔ اللہ سونے انہوں نے 70,000 واری تجلی فرمائی، ہر تجلی فرماؤن تو بعد سارے ہی حل من مزید دے نعرے مار دے سی۔ آخر اللہ سونے نو جنوں جو فرشتیاں نو بلا کے آکھیا کہ نے میرے عاشقاں نو انہاں صدائی لوکاں نو نوری زنجیراں نال بڑے پیار نال بن کے جنت چلے جاؤ۔ انہاں دے بارے جویں کلندر لاہوری ڈاکٹر علامہ اقبال نے فرمایا سی، جو مسلمان تھا اللہ کا سودائی تھا، کبھی یہی محبوب ہمارا ہر جائی تھا۔ اللہ اکبر۔ اقبال فرمان دیا جب نہیں خدا تک تیری رسائی ہو، تیری نگاہ سے پوشیدہ آدمی کا مقام۔ خودید کا جو شوق ہو تو آنکھوں کو بند کرے دیکھنا یہی کہ نہ دیکھا کرے کوئی، دل بھی نہ بھی کر خدا سے طلب، آنکھ کا نور دل کا نور نہیں۔ آدمی کے ریشے ریشے میں سما جاتا ہے عشق، شاخ گل میں جس طرح باد سحر گاہی کی نم۔ مجھے عشق کی آگ اندھیر ہے، مسلمان نہیں یہ راہ کا ڈھیر ہے۔ یعنی یہ وہ عشق مولا ہے کہ جہدے اندر نہیں اللہ سونے دا عشق تو اپنے ایمان دی خیر منائے۔ تو قرآن کریم دے اندر ہی سورہ آل عمران دی 31ویں آیت پاک سونے رب نے فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم، میں ساری انسانیت نوں اپنے عمل دے بارے دس سکتا، فرشتیاں دے عمل دے بارے بھی دس سکتا۔ تو ہن تسی مسلماناں نوں، ایمان والیاں نوں، میرے اور اپنے سچے عاشقاں نوں بلا کے گل کہہ دیو، کل کہہ دیو، فرما دیو انہاں لوکاں نوں ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نہ محبت کر دے کہ واقعی تانوں نعمت ایمان مل گئی ہے اور روح ایمان دی نعمت عظمی دولت کبریٰ تانوں حاصل ہو گئی عشق مولا جنونی، تو پھر میری اتباع کرو تاکہ تہاڈا عشق اللہ دے ہاں مقبول ہو جائے اور تانوں ایمان حقیقی دا کمال حاصل ہو جائے اور تانوں دید مولا دی نعمت حاصل ہو سکے۔ تو دا واحد ذریعہ
फत्ताबिऊनी या मेरी इत्तबा करो, क्योंकि अल्लाह की बारगाह तक रसाई दा वाहद जरिया वास्ता वसीला सिर्फ आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की इत्तबा और मुहब्बत है। फिर रसूल होना, क्योंकि ज़ाहिर बातन दे अंदर जिन्हों भी जो नेमत मिलती है वो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के वास्ते वसीले और जरिए ना मिलती है, इस तो अलावा कोई रास्ता नहीं। बाकी सारे रास्ते दीगर जिन्ने ने वो सब शैतानी ने, गैर फितरी ने, इस्तेसाली ने, इंसानियत कुछ है, गैर मुनसफाना ने। सीधा और सच्चा रास्ता जड़ा वो फत्ताबिऊनी है, क्योंकि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात पाक की दीन है, इस्लाम है, आपकी मोहब्बत ही ईमान है। जब तक इंसान आती अल्लाह आती रसूल च फना नहीं होंदा। अल्लाह की अतात नबी की अतात है, अल्लाह की मोहब्बत नबी की मोहब्बत है, नबी की मोहब्बत अल्लाह की मोहब्बत है, अल्लाह की अतात नबी की अतात है, नबी की अतात अल्लाह की अतात है। तो आप फरमाया फत्ताबिऊनी, मेरे तरीके से चलो, मेरी पैरवी करो, मेरे नक्शे कदम से चलो, मेरी मुताबिक करो, मेरे उसवा हसना ते अमल करो। कुरान पाक सुने रब ने फरमाया कि पूरी नस्ल इंसानी वास्ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दा उसवा हसना बेहतरीन नमूना अमल है। ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कि मेरी हर सुन्नत ते अमल करो। ये नहीं है कि जिन्हें थोड़े नफस के मुताबिक है या थोड़ी ख्वाहिशात के मुताबिक है, खान पीने वालियां सुनता और मजे लैन वालियां सुनता उन्हें अमल करो। नहीं, मेरी हर सुन्नत अमल करो। जिवें कुरान करीम सुने रब ने फरमाया कि दीन च पूरे पूरे दाखिल हो जा, यानी ख्वाहिशात, लज्जा, शहवात, माल, मशहूरी, शगल, खलक, झूठ, हराम, तोका, दगा, फराड, रिया, निफाक, हिर्स, हवस, लालच, गुस्सा, नफरत, इंतकाम, नशे, जुए और अल्लाह दियां तमाम नाफरमानियां जो निकल के सिर तो पैरों तक मर्जी मौला बन जाओ, इरादा इलाही बन जाओ, फेल इलाही बन जाओ, तकदीर मौला बन जाओ। हर लम्हा अल्लाह पाक दे कुर्ब, सोबत, मायत और हुजूर च गुजारो, सिर तो पैरों तक अमले कुरान सुन्नत बन जाओ, क्योंकि यही सीधा रास्ता है, यही दस्तूर हयात है जिहड़ा अल्लाह सोहने ने साडे वास्ते मुकर्रर कीता है। इस तो अलावा बाकी जिन्ने दस्तूर ने, तरीका है जिंदगी है, सब शैतानी ने, नफसानी ने, इंसानियत कुछ है। तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया जो तुम मेरी इत्तबा करो फिर युहब्बुकुमुल्लाह, अल्लाह सुन थोड़े नाल मुहब्बत करेगा। अगर तुम अल्लाह सोने नाल मुहब्बत करदे हो, अल्लाह सोना थोड़े नाल मुहब्बत करेगा, इश्क करेगा। तो दो तरफा इश्क की गल ही कुछ हो रहा है। कैफ, सरूर, लज्जत, मजे, लुत्फ, विजदान जिन्हों हासिल उन्होंने पता। इन्हां दा बयान लफ्ज़ां च बयान करना बड़ा मुश्किल है, बल्कि कागज़, कलम, लफ्ज़ ये चीज़ मुतहम्मल ही नहीं है कि कमा हक हो कैफियत में लिख सकना। तो जिन्हां अंदर नेमत इश्क दी नहीं, वो इस गल समझ नहीं सकते। तालिबान दुनिया जेड़े नफशैतान दुनिया जेड़े पुजारी लोग ने, वो इस गल नहीं समझ सकते, क्योंकि जिहदे कुल्ली नूं अग लगे सेकदा उन्होंने पता है, जिहदे अंदर बुखार है तपशदा उन्होंने पता है, जिहदे जिस्म च किसी से दर्द है तो कैफियत दर्द की कैफियत का उन्होंने पता है। इसलिए अल्लाह सोने ने अपने हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ुबाने पाक जो कहलवाया कि इन्हें दस दो कि मेरी इत्तबा करो ताकि अल्लाह सोना थोड़े नाल मुहब्बत करे। बकौले शायर है कि इश्क दोनों तरफ हो तो मज़ा देता है। इस वास्ते चूँकि दरूद पाक अहम तरीन अमल वजीफ़ा है और ख़ासुल ख़ास वो अमल है जो अल्लाह सोना खुद करता है और तो फरिश्ते भी कर रहे हैं। इसलिए दरूद पाक दी बरकतां फजीलतां कमा हको लिखनियां इंसान के बस च नहीं, क्योंकि अमल अल्लाह का है।
اللہ سونے دے عمل نو کما حقہ کون لکھ سکتا ہے؟ ساری دنیا دے سمندر اگر سیاہی بن جان، ساری دنیا دے درخت قلم بن جان، اور یہ سیارے ستارے کہکشاواں نظام شمسی اربھا کہکشاواں اور بلیک ہول کاغذ بھی بن جانے مک جان گے، لیکن اللہ سونے دا یہ عمل درود پاک پڑھنے والا کما حقہ یہ بیان یہ فوائد فضائل نہیں مکن گے۔ تو چونکہ خاص و خاص الخاص عمل ایسے واسطے سونے رب نے خاص الخاص لوگوں نے بلایا، اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے سچے عاشقاں نو۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان والےو تسی بھی آپ صلی اللہ علیہ وسلم تے خوب درود بھی بھیج دے رہا کرو، اور تانوں مزید انعام اے ہے وسلم تسلیما، اور خوب سلام بھی بھیج دے رہا کرو۔ تے درود پاک کو عظیم و شان ورد وظیفہ دعا عبادت اکسیر اعظم نسخہ کیمیا خزانہ آب حیات اور اسم اعظم ہے، جو دنیا جہان دے کوئی انفرادی ہونی یا اجتماعی بین الاقوامی ہون، ظاہری ہونی یا باطنی ہون، تمام مسائل دا حل ہے۔ تے درود پاک اللہ سنے دے ہاں وہی قابل قبول ہے جہدے وچ آپ صلی اللہ علیہ وسلم دی آل پاک دا ذکر ہوئے۔ درود پاک پڑھنے واسطے کسی خاص وقت حالت دی قید نہیں۔ باقی عبادات دے بارے مخصوص اوقات اور طریقہ کار مقرر ہیں، لیکن درود پاک واسطے کوئی قید نہیں، جدوں بھی چاہو پڑھو۔ تے جڑا بھی آپ صلی اللہ علیہ وسلم دا نام پاک لوے یا سنے تے کاری درود پڑھنا واجب ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا نام پاک انی شانہ برکتاں والا ہے کہ اسی اگر اپنے منہ نو دنیا جہان دے قیمتی تو قیمتی ارکاں غلاباں نال عطراں مشکاں امبراں نال بھی دھوئیے، پھر بھی ساڈا منہ آپ صلی اللہ علیہ وسلم دا نام پاک لین دے قابل نہیں ہوندا۔ اس لیے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی شان پاک ہو ہے جڑی کسے نو حاصل ہے، بلکہ کوئی بھی فرد بشر ولی نبی آپ صلی اللہ علیہ وسلم دی شان و مقام دی گرد راہ نو بھی نہیں پا سکتے۔ تذکرہ مشائخ نقشبند وچ لکھیا کہ سلطان العارفین حضرت باید بستامی رحمۃ اللہ علیہ نے ارشاد فرمایا کہ جتھے مومنہ دے مقام دی انتہا ہوندی ہے اتھوں ولیاں دے مقام دی ابتدا ہوندی ہے، جتھے ولیاں دے مقام دی انتہا ہوندی ہے اتھوں شہداء دے مقام دی ابتدا ہوندی ہے، تے جتھے شہداء دے مقام دی انتہا ہوندی ہے اتھوں صدیقاں دے مقام دی ابتدا ہوندی ہے، تے جتھے صدیقاں دے مقام دی انتہا ہوندی ہے اتھوں نبیاں دے مقام دی ابتدا ہوندی ہے، جتھے نبیاں دے مقام دی انتہا ہوندی ہے اتھوں رسولاں دے مقام دی ابتدا ہوندی ہے، تے جتھے رسولاں دے مقام دی انتہا ہوندی ہے اتھوں اولو العزم رسولاں دے مقام دی ابتدا ہوندی ہے، تے جتھے اولو العزم رسولاں دے مقام دی انتہا ہوندی ہے اتھوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مقام دی ابتدا ہوندی ہے، تے حبیب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقام دی انتہا نو اللہ تو سوا کوئی نہیں جاندا۔ بقول شاعر کہ اللہ جانے کون بشر ہے، سونے رب نے قرآن کریم دسیا کہ اگر تواڈے کو خطاواں گناہ ہو جان تے میرے حبیب دی بارگاہ وچ پیش ہو کے توبہ کرو تے میں تواڈے گناہ معاف کر دیاں گا، بلکہ تواڈے گناہاں نیکیاں بنا کے تانوں عطا کراں گا۔ تے ظاہری حیات تے صحابہ کرام آپ دی بارگاہ وچ حاضر ہوندے سگے، لیکن آپ حیات نے ہن بھی نور حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم کہ جو کچھ بھی کائنات سب نور حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم دے
اللہ تعالیٰ دے صفاتی انوارات دے عکس دا رقص عکسی ظہورات ہے جنہوں اللہ والی وحدت الوجود وحدت شہود دے ذریعے سمجھاتے ہیں. دونوں دا مقصد ایک ہے، لفظی نزاع ہے صرف. کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم زندہ اور حیات ہے، مختار کل ہیں. قاسم نے اللہ سونے نے اپنے سارے خزانے چابیاں آپ عطا فرماتی ہیں. جنوں جو ملدا وہ آپ دے دستے پاک دے ذریعے ملدا. آپ اللہ سونے دے عاشق، اللہ سونا آپ دا عاشق کہتے سچا. کوئی بھی عاشق اپنے معشوق تو کوئی شے نہیں چھپاندا، بلکہ اپنے محبوب دے ہر شے قربان کر دیندا. تے اس واسطے اللہ سونے نے آپ کو قاسم بنایا اور سارے خزانے چابیاں عطا فرماتے ہیں. سنے جنہیں جو چاہو عطا فرماؤ. اس لیے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرما دے کہ سب سے پہلے اللہ سونے میرے نور نو پیدا فرمایا. میں نے اللہ سونے اپنے نور تو ظاہر فرمایا اور میرے نور تو یہ ساری مخلوق تخلیق فرمائے. تو میں اللہ سونے دے قرب خاص رہنا جتے خاصاں نو مراقبے اندر اپنا دیدار کراؤندے رہندے. خاص الخاص لوکاں نو کھلیاں اکھاں نال اپنا دیدار کراؤندے رہے. تے اے عظیم و شان وظیفہ جی دے ذریعے اسی آپ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حاضری دا شرف حاصل کر سکنے ہیں. اللہ سونے اسی واسطے سانو یہ نعمت عظمیٰ دولت کبریٰ عطا فرمائی تاکہ سسی اس درود پاک دے ذریعے دنیا آخرت دیاں ساریاں کامیابیاں حاصل کر لی، اپنی روز قوت پرواز پیدا کریے، کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حاضر شرف حاصل کریے، پھر اللہ سونے دی حضوری چ جا کے دیدار مولا دی نعمت حاصل کریے. یہ درود پاک ہے جڑا دنیا جہان دے دکھاں دا علاج ہے. یہ درود پاک وہ واحد وظیفہ ہے جڑا قبول ہی قبول ہے، جی قبولیت کسی بھی طرح کا کوئی شک نہیں. اس لیے کہ عمل اللہ سونا خود کرتا ہے، باقی عبادات دے بارے شائبہ ہے. اس واسطے اللہ سونے آپ دی بارگاہ چ حاضر ہونے تعلیم دیتی ہے بقول شاعر کہ تاجدار حرم ہو نگاہ کرم، ہم غریبوں کے دن بھی بدل جائیں گے. کسی شخص نے امیر المومنین مولا علی مشکل کشا کرم مولا واجب کریم دی خدمت حاضر ہو کے گل کہی کہ تسی کہندے ہو کہ اللہ سونا آپ صلی اللہ علیہ وسلم تے عاشق ہے، تے عاشق تا ہمیشہ معشوق نو مقدم رکھدا ہے، لیکن تواڈے کلمے دے وچ حبیب خدا صلی اللہ علیہ وسلم دا نام تا بعد چ آیا. ایدی وجہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا چلیا تینوں نہیں پتا یہ راز کی ہے. یہ راز یہ ہے کہ چونکہ رب سونا نہیں چاہتا کوئی گندے منہ نہ میرے حبیب دا نام لوے. اس واسطے لا الہ پہلا لیاندی، لا الہ الا اللہ پڑھ کے اپنے زبان نو پاک کرو، انہوں غسل دیو، وضو کراؤ انہوں، تاکہ آپ صلی اللہ علیہ وسلم دا نام پاک لین دے قابل منہ ہو جائے. تے آپ صلی اللہ علیہ وسلم جدو پیدا ہوئے تو سجدے وچ یا رب امتی دیاں صداواں لا رہے سے. تو دنیا جو تشریف لے جا رہے سی ظاہری حیات تو ادوں بھی آپ صلی اللہ علیہ وسلم دی زبان پاک تے یا رب امتی سے. تے معراج دی رات جدو رب سونے نے آپ نو بلایا، ویسے تا معراج نو بلاؤن تو پہلے بھی آپ صلی اللہ علیہ وسلم اللہ سونے دا دیدار کرتے رہندے سکے، لیکن معراج دے آسماناں تے بلا کے نوریاں خاکیاں نو دسیا کہ میرے حبیب دی کی شان ہے. ساری مخلوق نو دسیا کہ آپ صلی اللہ علیہ وسلم صرف انساناں کی طرف ہی رحمت بنا کے نہیں بھیجے گئے، بلکہ آپ ہر مخلوق کی طرف رسول بنا کے بھیجے گئے ہیں، اور آپ آخری نبی ہے. حدیث پاک چا کہ اللہ سونا فرماندا ہے حدیث قدسی کہ حبیب سنیا اگر میں تینوں پیدا نہ کرتا مخلوق پیدا نہ کرتا ہے، جو کچھ بھی ہے سب آپ صلی اللہ علیہ وسلم دے صدقے ہے. تے
آپ نے کھلیاں اکھاں نہ معراج دی رات اللہ سنے دا دیدار کیتا. جدو آپ صلی اللہ علیہ وسلم اللہ دی بارگاہ چ حاضر ہون لگے تے اپنے نالین پاک اتارن لگے تے سونے رب نے فرمایا کہ حبیب سنے جتیاں چلے آ. جب موسیٰ علیہ السلام کوہ طور تے آئے تو انہوں نے آکھیا موسیٰ جتیاں لا کے آئے پاک جگہ, کیونکہ موسیٰ علیہ السلام ہو رہے تے آپ صلی اللہ علیہ وسلم ہو رہے, وہ کلیم اللہ نے تے آپ حبیب اللہ نے. دنیا دے زاری اکھاں نال دیدار صرف آپ ہی دا خاصہ ہے, باقیاں نوں دیدار دل دیاں اکھاں نال ہوندا. اسے واسطے کلندر لاہور اقبال کیا سی دل بینا بھی کر خدا سے طلب. زاری اکھاں نال دیدار دی طلب حضرت موسیٰ علیہ السلام دے حواریاں بھی کیتی سی. انہاں دے بار بار کہن تے حضرت موسیٰ علیہ السلام نے اللہ سبحانہ دی بارگاہ چ عرض کیتا سی رب ارنے, رب سنے فرمایا لن ترانے کہ تسی من زاری اکھاں نہیں دیکھ سکتے. جب بہت اصرار کیتا سنے رب نے فرمایا کہ وہ پہاڑ طرف دیکھو. جب پہاڑ طرف دیکھیا تو رب سنے ذاتی تجلی فرمائی پہاڑ ریزہ ریزہ کرتا اور سارے بے ہوش ہو گر گئے. موسیٰ علیہ السلام بھی بے ہوش ہو گر گئے. جب آپ نے ہوش آیا دیکھیا نال دے حواری جڑے زاری اکھاں نال دید مانگ دے سارے مر گئے. پھر آپ نے اللہ سبحانہ دی بارگاہ چ عرض کی کہ اللہ سنے میں واپسی جا کی دساں انہاں نوں, مہربانی فرمائے انہاں زندہ فرما دے. تے پھر انہاں نوں زندہ کیتا اور وہ تائب ہوئے کہ واقعی زاری اکھاں نال اسی دیدار دے قابل نے. تے آپ صلی اللہ علیہ وسلم دی پاک ذات وہ ہے, وہی واحد ذریعہ وسیلہ اور واسطہ جہدے ذریعے انسان جہدے مولا دی نعمت حاصل کر سکتا. ورنہ انسان اللہ پاک دی تجلیات جڑی ہے افعالی ہے صفاتی ہے ذاتی ہے متحمل نہیں ہو سکتا جب تک آپ صلی اللہ علیہ وسلم کو اخذ فیض نہ کرے. تے آپ صلی اللہ علیہ وسلم کو اخذ فیض اس وقت تک نہیں کر سکتے جب تک کسی زندہ دل اللہ والے کو اپنے پیر و مرشد کو اخذ فیض نہ کرے. اس واسطے سانو چاہیے صحیح العقیدہ زندہ دل با عمل اخلاص و رضا دے پیکر سرفروش بت شکن بدعتاں رخصاں تعویلاں شیطانی رسم و رواجاں دے دشمن سچے علماء مشاہد خدمت حاضر ہو کے انہوں کو روحانی تعلیم و تربیت حاصل کریے, انہوں کو توحیدی نوری انعکاسی فیض حاصل کریے, اپنے پیر و مرشد کے اسم اعظم دا ذکر قلبی حاصل کریے, انہوں کو درود پاک دی اجازت حاصل کریے اور انہوں کو اپنے اندر نوری جاگ لوائیے, الف اللہ چمبے دی بوٹی لوائیے, یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دل چلکا کروائیے تاکہ دل دا تعلق بے واسطہ پیران سلسلہ نبی پاک دے قلب دے ذریعے اللہ سونے نہ ہو جائے. پھر اپنے پیر مرشد زیر نگرانی مسنون ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت دوام قلبی ذکر و حضور اور درود و سلام دی محنت کریے تاکہ ساڑا اندر نورانی ہو جائے, اللہ دی بارگاہ دے قابل ہو جائے ساڑی روح. کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم دے واسطے وسیلے نال یہ نعمت ملنی ہے, اور کوئی ذریعہ نہیں. تے جیڑا شخص بھی یہ کہندا کہ میں آپ صلی اللہ علیہ وسلم تو بغیر ہی اللہ سنے نے ملنا بکواس کردا, ایسا ہو نہیں سکتا. جینوں جو نعمت مل دی ہے آپ صلی اللہ علیہ وسلم دے واسطے اور وسیلے نہ مل دی ہے. اس واسطے سونے رب نے فتح بونی تعلیم دیتی ہے کہ میرے حبیب دی اتباع کرو. تو بار بار قرآن کریم جو آتی اللہ دے نال نال آتی رسول دی تعلیم دیتی ہے. تو جیڑا بھی شخص یہ گل کہندا ہے کہ میں آپ دے واسطے وسیلے تو بغیر اللہ تک رسائی حاصل کر رہی ہے, وہ جھوٹ بولدا بکواس کردا, مردود ہے وہ بارگاہ الہی تو. تے معراج دی رات جدوں اللہ سنے دا دیدار کیتا تے اللہ سونے اس تو علاوہ بھی آسماناں دیاں جہنم جنت دیاں سیراں آپ نوں کرائیاں
جب اللہ سنے کا دیدار کیتا تو آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ میری امت اس گل تو محروم رہ گئی ہے. تو اللہ سنے کی بارگاہ چ عرض کی کہ اللہ سونا میری امت نو بھی یہ نعمت عطا فرما. تو آپ اللہ سنے فرمایا کہ حبیب جنہیں تینوں دیکھ لیا انہیں مینوں دیکھ لیا. اللہ اکبر کبیر. اور معراج دے عاشقانہ سفر تو واپس آ کے آپ نے امت نو اللہ کا پیغام پہنچایا. جڑے سچے عاشق نے, عاشقی جڑی ہے نا بقول شاعر کہ ظاہری اعمال دے نال نعمت نہیں ملتی جب تک انسان دلوں عمل نہ کرے. متھے رگڑن نال یہ گل نہیں بنتی جب تک دل نو نہ رگڑیا جائے. تسبیح پھرن دے نال دل نو پھیریا جائے اللہ سونے طرف کلی. بقول شاعر کہ عاشقی دل لگی نہیں ہوتی. تمہاری جبیں پہ داغ سجود ہوا تو کیا بندگی اس طرح نہیں ہوتی. بندگی سچی وہی ہے. تاں اقبال فرمایا کہ زندگی آمد برائے بندگی, زندگی بے بندگی شرمندگی. سچی بندگی وہی ہے جس انسان سر تو لے کے پاروں تک آتی اللہ آتی رسول بن جائے اور قلباً ذات مولا ہی ڈب کے نماز عشق نیت کے فنا فی توحید ہو جائے. آدمی جڑا بڑی شان والا ہے اللہ سونے نے آدمی نے بڑی شان دتی ہے. جویں اقبال فرماندے ہے کہ آدم کو خدا مت کو آدم خدا نہیں لیکن خدا کے نور سے آدم جدا نہیں. بقول شاعر کہ آدمی ہے بے نظیر ہے. تو ساری نعمتیں درود پاک کے ذریعے ملنی ہے. واحد درود پاک دے فضائل و برکات دے واسطے احادیث مبارکہ بے شمار فضائل آئے نے جنہاں دا مختصر خلاصہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جنہیں ایک باری میرے تے درود پاک پڑھیا اللہ سنو دے 10 درجے بلند کردا. وہ تو 10 رحمتوں کا نزول فرماؤں دے نامہ مال چو 10 گناہ مٹاؤں 10 نیکیاں لکھدا. تے درود پاک درود و سلام پڑھن والا جڑا ہے انہوں حشر دے دن پل صراط تو درود و سلام آسانی نہ گزار دے گا. حوض کوثر تے لے جا کے جامع کوثر پلوائے گا. اور کثرت نہ درود و سلام پڑھن والے نو قیامت دے دن آپ صلی اللہ علیہ وسلم دی زیارت صحبت نصیب ہوئے گی. آپ دی دست بوسی قدم بوسی دی سعادت نصیب ہوئے گی. آپ دے موڈے نہ خدا موڈا چھوئے گا. آپ صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب ہوئے گی. حشر دے دن جس دن نفسی دا عالم ہوئے گا ہر کسی نو اپو اپنی پئی ہوئے گی. حضور سلطان بابو رحمۃ اللہ علیہ فرماندے کہ نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا ہو. تے کثرت نہ درود پاک پڑھنے والے نو حشر دے دن عرش دے سائے تھلے رکھا جائے گا جس دن عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا. اور انہوں جنت دا نوری ہیرے جوہرات جڑیا تاج پہنایا جائے گا تاکہ دوجیاں نہ ممتاز ہو جائے, دوجیاں نہ پتہ لگ جائے کہ یہ شخص ہوا جنہیں دنیا چ رج کے درود و سلام پڑھیا. درود و سلام پڑھنے والے نو مرن تو پہلے اللہ سونے جنت چودہ مقام دکھا دے محل دکھا دے اور جنت نو وسیع کر دیتے جاندے. درود و سلام پڑھنے والے دے 3 دن تک کوئی گناہ نہیں لکھیا جاندہ. انہوں کثرت نہ جنت جھوراں دتیاں جان گیا. درود و سلام پڑھنے والے دا درود و سلام اللہ سونے دی بار کا جدے واسطے استغفار کردا ہے اور گناہاں دا کفارہ ہے. درود و سلام کثرت نہ پڑھنے والے نے جدو دنیا تو جائے گا رخصت ہوئے گا فوت ہوئے گا انتقال کرے گا تو قبر دے وچ قبر دی مٹی اور جسم تو درگنا اور کفن نو بھی نقصان نہیں پہنچائے گی. بقول شاعر کے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. تو درود و سلام پڑھ کے جنہیں بھی بخشا جاوے میرا مولا دی بخشش فرما دے رہے. درود و سلام واحد خیراں دا برکتاں دا کاروبار ہے جے نفع ہی نفع گھاٹے دا سوال ہی پیدا نہیں ہوندا. درود و سلام تمام نفلی عبادات تو افضل ترین وظیفہ ہے. درود و سلام نو
یہ وظیفہ بہت پسند ہے اللہ سونے نے درود و سلام دا، اس لیے کہ اللہ سونے خود حکم کیتا ہے۔ اور کثرت نال درود و سلام پڑھنے والے نوں اللہ رسول دا قرب خاص نصیب ہوندا ہے۔ کثرت نال درود و سلام پڑھنے والے نوں دوزخ تو برات دا جنت داخلے دا پروانہ عطا کرتا جاندا ہے، ਉਹਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਦਾ ਪਲੜਾ ਪਾਰੀ ਕਰਦਾ ਜਾਂਦਾ ਮੈਦਾਨ ਦੇ ਉੱਤੇ ਲੱਭ ਪਰ ਕੇ ਉਹਦੇ ਨਾਮਾਂ ਮਾਲ 'ਚ ਨੇਕੀਆਂ ਪਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਤੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਦੇ ਮੱਥੇ ਤੇ ਲਿਖ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਕਿ ਸ਼ਫਾਅਤ ਤੋਂ ਕਿ ਦੋਜ਼ਖ ਤੋਂ ਬਰੀ ਹੈ ਔਰ ਸ਼ਫਾਅਤ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਵਾਜਬ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਔਰ ਦਰੂਦ ਸਲਾਮ ਪੜ੍ਹਨ ਵਾਲਿਆਂ ਦਾ ਦੇ तमाम मामला ज़रूरियात दी जिम्मेदारियां अल्लाह रसूल चुक लेंदे ने। दुरूद सलाम गुलाम आज़ाद करन तो भी अफजल वजीफा है। ते दुरूद सलाम पढ़ने वाले नूं हमेशा दुश्मनां ते फतह अता कीती जांदी। कोई दुश्मन दुरूद सलाम पढ़ने वाले ते गालिब नहीं आ सकदा। ओहदे दुरूद सलाम दा नूर ओहदे अंदरों हर नैगेटिव मनफी जुल्माती लहर नूं जला दिंदा है, ਉਹਦੇ हर गुनाह नूं जला दिंदा है। दरूद सलाम पढ़ने वाले दरूद सलाम दियां बरकतां जड़ियां दी जान माल इज्जत दे विच जारी रहिंदियां, ਉਹਦੀ नस्लां 'ਚ बरकतां जारी रहिंदियां ने। और ये बरकतां ਉਹਦੇ मिलण वालिਆਂ ਨੂੰ ਉਹਦੇ उस पड़ोस ਨੂੰ भी नसीब ਹੁੰਦੀਆਂ, ਉੱਥੋਂ भी अफातो बलियात ਨੂੰ बचा ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ। ਤੇ ਕਸਰਤ ਨਾਲ ਦਰੂਦ ਸਲਾਮ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਜਿੱਥੇ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਸਮ 'ਚੋਂ ਨਿਕਲਣ ਵਾਲੇ ਦਰੂਦ ਪਾਕ ਦੇ ਅਨਵਾਰ ਜ਼ਿਕਰ ਦੇ ਅਨਵਾਰ ਨਾਲ ਉਹਨਾਂ ਫਜ਼ਾਵਾਂ 'ਚੋਂ ਜ਼ੁਲਮਾਤੀ ਨੈਗੇਟਿਵ એનર્ਜੀਆਂ ਨੂੰ ਜਲਾ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ। ਉਹਦੀ ਤਵੱਜੋਆਤ ਨਾਲ ਉਹਨਾਂ ਇਲਾਕਿਆਂ ਦੀਆਂ ਫਜ਼ਾਵਾਂ ਔਰ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ पाक कर दिता जाता। ये अल्लाह वाले ने जिहड़े कायनात हर जगह मौजूद है, कोई इलाका इन्हां अल्लाह वाले तो खाली नहीं। क्योंकि बातन दे अंदर हबीब खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीना पाक तशरीफ फरमान तख्त खत्म नबूवत बैठे पूरी कायनात बहुक्म इलाही हुक्मरानी फरमा रहे हैं। तमाम औलिया अल्लाह और कसरत दरूद सलाम पढ़ने वाले नूं औलिया अल्लाह दी शाका ने मौला दी जमात लिख लिता जाता, इश्क नगर दाखिल कर दिता जाता। तमाम रजाल गैब औलिया अल्लाह और शाका ने मौला और शाका ने मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम फरिश्ते औताद नजीब नकीब अब्दाल अकताब गौस आप दे अंडर जिहड़े अपने अपने इलाकियां च आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के हुक्म के मुताबिक ड्यूटियां सर अंजाम दे रहे हैं। दरूद सलाम पढ़ने वाले दे नाल अल्लाह रसूल मुहब्बत करते हैं, नेक रूहां मुहब्बत करदियां, नेक जन्नात अरवाह मलाइका प्यार करते हैं। कसरत नाल दरूद सलाम पढ़ने वाले तो गुरबत नूं दूर करता जाता, हर बीमारियां तो उन्होंने महफूज कर दिता जाता। तो जिन्हों भी दरूद सलाम पढ़ के पानी का दम करके पढ़ाया जाए मुसलसल और सच्चे यकीन ना ये दमशुदा पानी पिएगा, इंशाअल्लाह हर बीमारी तो उन्हें शिफा मिलेगी। दरूद सलाम पढ़ने वाले नूं हर तरह की फतूहात दी चाबियां अता कर दित्तियां जांदियां। और कसरत नाल दरूद सलाम पढ़ने वाले दी फरिश्ते हिफाजत फरमाउंदे ने। ते दरूद सलाम दी महफिलां नात दी महफिलां नूं आके फरिश्ते घेर लैंदे ने और अहले महफिल नाल रल के दरूद पाक पढ़दे ने। जन्नत दे चांदी दे कागज़ां उत्ते जन्नत दे नूरी कलमां नाल दरूद सलाम लिखदे ने।
और जाके अल्लाह रसूल की बारगाह च पेश करते हैं। सच्चे शाकान मौला दा, सच्चे शाकान मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दुरूद पाक जिहड़ा पढ़ने वाला ਉਹਦਾ दुरूद पाक नूं आप सल्लल्लाहु अलैहि वसल्लम बराह रास्त देखते हैं। बराह रास्त दुरूद पाक दा सलाम दा तोहफा कबूल करते हैं। ते आमा दे दुरूद पाक नूं फरिश्ते लैके जाते, क्योंकि आमा दे अंदर नैगेटिव एनर्जियां होंदियां जिहदी वजह नाल नैगेटिव एनर्जियां की जुलमत बदबूदार जुलमत जिहड़ी आ ਉਹਦੇ ਨਾਲ दुरूद पाक दा नूर लुत्थ जाता है। इस वास्ते फरिश्ते उन्होंने अलग करके खालस दुरूद अल्लाह रसूल की बारगाह च लैके जाते रहे। अल्लाहु अकबर कबीरा। कौल बदी के अंदर हदीस पाक है, अमीरुल मोमिनीन सैयदना हज़रत फारूक रज़ी अल्लाह ताला दा इरशाद है कि बीबी खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जिहड़ा बंदा मेरे ते एक बारी दुरूद पढ़े अल्लाह सोहना उत्ते 10 रहमत नाज़िल फरमांदा है। हुण बंदे दी मर्जी आ कि दुरूद पाक घट पढ़े या ज़्यादा। इसे कौल बदी के अंदर हदीस पाक है कि हज़रत आमर बिन रबिया सहाबी रज़ी अल्लाह ताला अन्हु तो मरवी है कि एक बारी हबीब खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम खुतबा दे रहे सी और दौरान खुतबा मैं उन्होंने इरशाद फरमाते सुनिया कि बंदा जदों जब तक मेरे ते दरूद पढ़ता रहिंदा अल्लाह सोहणे दे फरिश्ते उत्ते रहमत नाज़िल करते रहंदे आ। और हुण तुहाडी मर्जी है कि तुसीं मेरे ते दरूद घट पढ़ो या ज़्यादा। तरगीब वल तरहीब और कौल बदी के अंदर हदीस पाक लिखी है कि हज़रत बरा बिन आज़ब रज़ी अल्लाह ताला ने फरमाया कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि जिन्हें मेरे ते एक बारी दुरूद पाक पढ़िया अल्लाह सोहणे ਉਹਦੇ वास्ते ਉਹਦੇ बदले 10 नेकियां लिख दिंदा और इस दुरूद पाक के बदले ਉਹਦੇ 10 गुनाह मिटा दिंदा और ਉਹਦੇ 10 दर्जे बुलंद कर दिंदा और ये 10 गुलाम आज़ाद करन दे बराबर है। मिज़ान कुबरा के अंदर लिखिया कि हज़रत अल्लामा जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह हालत बेदारी दे विच 75 बार हबीब खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ियारत हुई। आप खुद फरमाते कि मैनू अल्लाह के हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 75 बारी खुलियां अखां नाल अपना दीदार कराया और जिन्हां हदीसां नूं मुहद्दिसां ने ज़ईफ किया तो मैं उन्हां दे बारे आप सल्लल्लाहु अलैहि वसल्लम कोलों पुछ लंदा हुंदा सीगा। नौए वक़्त दे कालम नूरे बसीरत के अंदर लिखिया कि डॉक्टर अब्दुल मजीद मलिक ने एक बार हज़रत अल्लामा इकबाल रहमतुल्लाह ने गल कही, पूछया कि जनाब तुहानू अल्लाह ने इन्नी इज्जत दी शान दी है मुकाम दिता और कलाम ऐसा तुसी लिखण दी अल्लाह सोहणे तौफीक दी है और उम्मत ने तुहानू हकीम उल उम्मत का खिताब दिता है, नेम दा किवें मिल गया? अल्लामा को फरमान लगे कि डॉक्टर साहब तुसी भी ये नेम तो हासिल कर सकते हो। वो कहते किवें? अल्लामा इकबाल रहमतुल्लाह फरमाया मैं गिन के 1 करोड़ बारी दुरूद पाक पढ़िया। अल्लाहु अकबर कबीरा। ये सब उस दुरूद पाक पढ़ दियां बरकतां ने। अफज़लुल सलावात के अंदर लिखिया कि हज़रत इमाम शिरानी रहमतुल्लाह अलैह फरमाया कि भाई अल्लाह सोहणे तक पहुँचने के रस्तियां विचों करीब तरीन रस्ता जिहड़ा और बीबी खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दुरूद पाक पढ़ना है। लिहाजा जिहड़ा शख्स आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दुरूद
درود پاک والی خاص خدمت نہ کر سکے اور اللہ تک پہنچنے کا ارادہ کرے تو محال دا طالب ہے، یعنی یہ ناممکن ہے۔ ایسے شخص نو حجاب حضرت اندر داخل ہی نہیں ہونے دندے۔ ایسا شخص جاہل ہے، انہوں دربار الہی دی عطاب دا پتہ ہی نہیں۔ ایسے دی مثال اس کسان دی ہے جڑا بادشاہ تک بلا واسطہ ملاقات کرنا چاہتا ہے۔ یعنی آپ فرمان دیا کہ نعمت صرف اور صرف درود پاک دے ذریعے ملنی ہے، فتح بونے ذریعے ملنی ہے، آپ دی اتباع دے ذریعے ملنی ہے۔ نوائے وقت دے نور بصیر دے کالب جو لکھیا کہ حضرت شیخ اکبر حضرت شیخ محی الدین ابن عربی رحمۃ اللہ علیہ ارشاد فرمایا کہ اہل محبت نے چاہیے کہ درود پاک پڑھن دے اتے صبر و استقلال دے نال ہمیشگی کرے، اتھوں تک کہ وقت جاگ جانا اور وہ جانے جہاں یعنی حبیب خدا صلی اللہ علیہ وسلم خود قدم رجا فرماؤن اور شرف زیارت کو نوازن۔ اللہ اکبر کبیرہ۔ افضل الصلوات دے اندر لکھیا کہ حضرت امام شیرانی رحمۃ اللہ علیہ فرمایا گیا میرے عزیز تے لازم ہے کہ درود پاک دی کثرت کریا کر، کیونکہ جیڑا بھی حبیب خدا صلی اللہ علیہ وسلم دے خدام جو ہوئے گا، حبیب خدا صلی اللہ علیہ وسلم دے اکرام دی وجہ نہ قیامت دے دینا او دے نال دوزخ دے فرشتے کسے قسم دا تعرض نہیں کرنگے۔ آپ نے مزید فرمایا کہ اگر اعمال چ کوتاہی ہوئے مگر حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی حمایت حاصل ہوئے تے ہر انسان تو واقف ہے، ظاہر و باطن دی ہر شے نو جان دے۔ تے اللہ سبحانہ دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سنے استا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شان تو صدقہ سانو زیادہ تو زیادہ درود و سلام پڑھنے والا بندہ بنا، ساڑی روح نو اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی کچہری چ اور اپنی حضوری دے اندر دائمی حاضری نصیب فرما۔ نفس شیطان دنیا نے دے پجاریاں مردہ دل دجالیاں افلاطونیاں اسلام دشمنہ گمراہ جہنمی فرقیاں ٹولیاں دو نمبر غیر شرع افلاطونی دجالی افلاطونی بابیاں دے شر تو بجائن دے غلیظ منصوبے ناکام فرما۔ اللہ نبی وارث اللہ بس باقی سب حوث وما علینا الا البلاغ۔